اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تسی ویکھ رہے ہو پنجابی نیوز تے میں ہاں باؤ سنفید الرحمن جاٹ۔ ناظرین کرام، اج 4 مئی دا دن ہے تے عمران خان، چیئرمین تحریک انصاف، انہاں دی اج اسلام آباد ہائی کورٹ پیشی ہے تے ایہہ نو مقدمات نیں جنہاں دے وچ انہاں دی ضمانت دی درخواست تے کیس لگیا ہے۔ عمران خان جیہڑے نیں اوہ لاہوروں ٹر پئے نیں تے اسلام آباد ہائی کورٹ پیشی واسطے آ رہے نیں۔ تے عمران خان دی جان نوں اس ٹائم شدید جیہڑے خطرات لاحق نیں۔ سپریم کورٹ دے وچ وزارت دفاع، انٹیلیجنس ایجنسیاں جیہڑی اپنی رپورٹ دے وچ عدالتاں نوں دس چکیاں نیں کہ چیئرمین تحریک انصاف دی جان نوں شدید خطرات لاحق نیں۔ تے اس سارے معاملے نوں سامنے رکھ کے وی عدالتاں جیہڑیاں نیں اوہ چیئرمین تحریک انصاف نوں مجبور کر رہیاں نیں کہ اوہ جیہڑے نیں لازمی طور تے عدالتاں دے وچ پیش ہون۔ کل اسلام آباد ہائی کورٹ دے وچ عمران خان دی درخواست دے اُتے سماعت سی، جیہدے وچ چیف جسٹس جیہڑے اسلام آباد ہائی کورٹ نیں، انہاں نے بہت سخت قسم دے ریمارکس دتے سی کہ عمران خان جیہڑے نیں اسلام آباد ہائی کورٹ دے وچ پیش نہ ہوئے تے انہاں دی جیہڑی ضمانت جیہڑی ہے اوہ مسترد کر دتی جائے گی۔ ناظرین کرام، ایہہ سارے معاملات اک نئے جیہڑا خونی جیہڑا رخ کردے نظر آ رہے نیں، کیونکہ عمران خان نے اج جس ٹائم لاہور توں اوہ روانہ ہوئے نیں تے انہاں نے اپنے ویڈیو میسجز دے وچ تے اس توں علاوہ پاکستان تحریک انصاف دے جیہڑے مرکزی رہنما نیں، انہاں نے اپنے ٹویٹ دے وچ اس خطرے دا جیہڑا اظہار کیتا ہے کہ اج جیہڑا ہے کجھ انہونی ہون جا رہی ہے، یا تے چیئرمین تحریک انصاف نوں گرفتار کیتا جائے گا یا فیر انہاں دے اُتے جیہڑا حملہ کیتا جا سکدا ہے، جیہدے وچ چیئرمین تحریک انصاف دی جان وی جا سکدی ہے۔ چیئرمین تحریک انصاف عمران خان دے اُتے اس توں پہلے وی وزیر آباد دے وچ جیہڑا اوہ حملہ ہو چکیا ہے۔ ساڈی ملک دی ایجنسیاں دس رہیاں نیں کہ انہاں دی جان نوں خطرات نیں تے اس دے باوجود فیر انہاں نوں سد رہے نیں۔ تاں جیہڑیاں نیں اوہ وی جیہڑا ہے کسے تیسرے فریق دے کنٹرول دے وچ نیں۔ اک بندہ جس دے اُتے 140 توں زائد مقدمات نیں، کدی اوہنوں اسلام آباد سدیا جا رہیا ہے، کدی اس نوں لاہور بلایا جا رہیا ہے۔ پاکستان تحریک انصاف دے جیہڑے مرکزی رہنما تے سابق وفاقی وزیر مراد سعید، انہاں دے بارے دے وچ وی جیہڑا ہے احکامات جاری کر دتے گئے نیں کہ مراد سعید ہر صورت دے وچ جیہڑا ہے اوہ گرفتار کیتا جاوے۔ پاکستان تحریک انصاف نے جدوں دی حکومت چھڈی ہے تے تحریک انصاف دے اُتے جیہڑا ہے بہت سخت جیہڑا ہے اوہ وقت آ چکیا ہے کہ کدی انہاں دے مرکزی رہنما گرفتار ہو رہے نیں، کدی جیہڑے نیں انہاں دے اُتے تشدد کیتا جا رہیا ہے۔ تے عمران خان نے جیہڑے خدشے دا اظہار کیتا ہے، اک بہت سیریس میٹر ہے۔ بلکہ اج تے انہاں نے اپنے ویڈیو میسج دے وچ انہاں نے ناں وی لے دتا ہے کہ اگر خدا نہ خواستہ میرے اُتے حملہ ہویا تے فیر جیہڑے ڈرٹی ہیری جیہڑے نیں اوہ اس دے ذمہ دار ہون گے۔ پاکستان تحریک انصاف دے چیئرمین عمران خان نے قوم نوں پیغام دے وچ جیہڑا ہے اوہ سڑکاں تے آن دا جیہڑا ہے اعلان کر دتا ہے۔ قوم جیہڑی ہے اوہ ہن تیاری پھڑ لوے تے چیف جسٹس جیہڑے نیں سپریم کورٹ دے، انہاں دے نال اظہار یکجہتی کیتی جاوے۔ ہفتے والے دن 5:30 وجے جیہڑا ہے انہاں نے پوری قوم نوں کال دتی ہے۔ پوری قوم جیہڑی ہے اوہ 1 گھنٹے واسطے جیہڑا ہے چیف جسٹس صاحب نال اظہار یکجہتی کرے۔ اگر گل کیتی جاوے الیکشن کمیشن دے حوالے نال، ہن جیہڑی الیکشن کمیشن جس دے اُتے عمران خان جیہڑے سی اوہ الزام عائد کر رہے سی کہ ایہہ جیہڑی ہے حکومت دی بی ٹیم ہے، تے بالکل انہاں دے عمل نے ثابت کر دتا ہے کہ الیکشن کمیشن واقعی ہی جیہڑی ہے اوہ حکومت دی بی ٹیم دا کردار ادا کر رہی ہے۔ الیکشن کمیشن نے کل جیہڑا سپریم کورٹ دے وچ درخواست دائر کیتی ہے تے استدعا کیتی ہے کہ جیہڑا الیکشن دی جیہڑی ہے تاریخ واپس لئی جاوے۔ الیکشن کمیشن نے اتنی اس دے اندر طاقت آ چکی ہے کہ اوہنے سپریم کورٹ دے جیہڑے حکم جیہڑا ہے نا، اس نوں وی غیر قانونی قرار دتا ہے تے مطالبہ کیتا ہے کہ سپریم کورٹ جیہڑا ہے 14 مئی دا جیہڑا ہے پنجاب دے الیکشن دے حوالے نال حکم جیہڑا ہے اوہ واپس لوے۔ ایہہ سارے معاملات نوں اگر ویکھیا جاوے کہ وزیر اعظم شہباز شریف جیہڑے نیں اوہ اس وقت برطانیہ جیہڑے نیں پہنچ چکے نیں۔ اس توں پہلے پرویز الہی دے گھر جدوں حملہ ہویا، اس ٹائم پنجاب دے جیہڑے وزیر اعلیٰ سی، اوہ وی جیہڑا لاہور چ موجود نہیں سی ہے، اوہ وی ملک توں باہر نیں۔ تے اج جیہڑا اسلام آباد ہائی کورٹ دے وچ سیکیورٹی دے سخت انتظامات کیتے گئے نیں۔ 2500 پولیس اہلکار جیہڑے نیں اوہ اوتھے تعینات نیں۔ اسلام آباد ہائی کورٹ دی حدود دے وچ کسے وی قسم دے اجتماع دے اُتے پابندی عائد کیتی گئی اے۔ غیر متعلقہ افراد دا جیہڑا اے داخلہ بند کیتا گیا اے تے عمران خان نوں جیہڑا اے 15 وکلا نال عدالت دے وچ پیش ہون دی جیہڑی اجازت دتی گئی اے۔ اسلام آباد ہائی کورٹ جیہڑی پولیس تعینات کیتی گئی اے، اوہناں نوں جیہڑا اے ربڑ دی گولیاں، شیلنگ دا سامان، اوہ سارا پہنچا دتا گیا اے۔ تے منصوبہ ایہی لگ رہیا اے کہ اج جیہڑا اے ہر صورت عمران خان نوں باہر کرن دا جیہڑا اے اوہ پلان جیہڑا اے بن چکیا اے، کیونکہ جیہڑی اتنی تعداد دے وچ پولیس لان دا مقصد ہی ایہی اے کہ کسے وی تحریک انصاف دے جیہڑے کارکن نیں، اوہناں نوں اسلام آباد ہائی کورٹ دے احاطے دے وچ جیہڑا اے داخل ہون نہ دتا جاوے، عوام دے نال جیہڑا اے چیئرمین تحریک انصاف نوں گرفتار کر لتا جاوے۔ چیئرمین پبلک اکاؤنٹس کمیٹی نور عالم صاحب جیہڑے نیں، اوہ وی جیہڑا ہن اج کل کافی بڑھکاں مار رہے نیں۔ اوہناں نے چیف جسٹس نوں جیہڑا اے پارلیمنٹ دے وچ طلب کرن دا مطالبہ کیتا اے تے دھمکی ایہہ لائی اے، چیف صاحب جیہڑے پارلیمنٹ چ پیش نہیں ہوندے تے اوہناں دے جیہڑے نیں وارنٹ گرفتاری جاری کیتے جان گے۔ ایہدا مطلب ایہی لگ رہیا اے کہ جیہڑا چیف جسٹس صاحب دا وی جیہڑا بوریا بسترا جیہڑا گول کرن دا جیہڑا پلان بن چکیا اے۔ ملک دے وچ اک انارکی دی جیہڑی اے اوہ صورتحال پیدا ہو چکی اے۔ جیہڑے تمام ادارے جیہڑے نیں اوہ کشمکش دی صورتحال توں دوچار نیں تے کسے نوں وی کجھ سمجھ نہیں آ رہی کہ اس ٹائم بنے گا کی۔ اوہدی اصل وجہ صرف ایہی اے کیونکہ سپریم کورٹ دے اُتے حکومت دی طرفوں جیہڑے نیں تابڑ توڑ حملے جیہڑے کیتے جا رہے نیں، اوہناں دا جیہڑا صرف مین مدعا صرف ایہی اے کہ سپریم کورٹ نے جیہڑا نیب دی جیہڑی سی ترامیم جیہڑیاں سی، اوہ جیہڑی اوہناں دے اُتے نوٹس لیا سی۔ نیب ترمیمی بل جیہڑا اے اوہ ایہناں دے گلے دی ہڈی بن چکیا اے، کیونکہ ایہناں نوں خوف اے کہ اگر سپریم کورٹ نے نیب ترمیمی بل جیہڑا اے ختم کر دتا تے جنے وی اس ٹائم وزرا نیں کہ اوہ سارے جیہڑے نیں اوہ قوم دے مجرم نیں تے اوہناں دے مختلف جیہڑے کیسز چل رہے نیں۔ اگر سپریم کورٹ نے ایہدے اُتے وی ایکشن لیا تے سارے جیہڑے جیلاں دے وچ ہون گے۔ عمران خان دی ہائی کورٹ دے وچ 2 وجے پیشی ہوئے گی تے 2 وجے تک جیہڑے نیں اوہ سارے معاملات سامنے آ جان گے کہ کی ہون جا رہیا اے۔ اس دے نال ہی باہو سنفید الرحمان جاٹ نوں اجازت دیو تے ویکھدے رہو پنجابی نیوز۔ ساڈی ویڈیوز نوں لائک کرو تے چینل نوں سبسکرائب کرو تے کمنٹ سیکشن دے وچ جا کے اپنی رائے دا اظہار کرنا نہ بھلیو۔ اللہ نگہبان۔